ابراہیم علیہ الصلوۃ والسلام او نبی نے کہ نبی پاک علیہ السلام نے فرمایا ابراہیم کو رب نے خلیل بنایا. نبی پاک علیہ السلام نے فرمایا رب دے بھی دوست ہے نے، خلیل بھی ہے نے، تے خلیل رب دا ایک ہی ہے ابراہیم علیہ السلام. تے رب دے پیارے بہت نے، ان گنت نے، کلیم بھی ہے نے، صفی بھی ہے نے، اور خلیل بھی ایک ہی ہے تے حبیب بھی ایک ہی ہے. تے فرمایا انجی نبی پاک علیہ السلام نے فرمایا انجی جویں رب دا ایک خلیل ہے تے رب دا ایک حبیب ہے، اسی طرح نبیاں اندر بھی ایک نبی دوجے نبی دا خلیل رب نے بنایا. مثلا آدم علیہ السلام دا خلیل یوسف علیہ السلام نو بنا دیا، حضرت شیس علیہ السلام نو بنا دیتا. موسیٰ پاک علیہ السلام دا خلیل رب نے حضرت دانیال نو بنایا یا یحییٰ علیہ السلام نو بنایا. خلاق عالم دے محبوب نے فرمایا رب نے ہر نبی دا نبیاں وچوں کوئی نہ کوئی خلیل بنایا. لیکن اے کائنات والو جدوں میری باری آئی کہ رب نے چاہیا میں بھی محمد عربی دا کوئی خلیل بنا دینا، کوئی پیارا بنا دینا، یا رسول اللہ پھر کی کیتا؟ رب نے سارے نبیاں وچوں ویکھیا، رب نے فرمایا سونیا جی مولا جیڑا میرا خلیل ہے وہ تیرا بھی خلیل ہے. فرمایا جو میرا خلیل ہے میں وہ تیرا بھی خلیل بنا دیتا ہے. یعنی ہر نبی دا کوئی نبی خلیل ہے وے، لیکن میرے آقا علیہ السلام دے نبیاں وچوں خلیل حضرت ابراہیم علیہ السلام نے